سیدنا دہیا کلبی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر نے ایک خط لکھوا کے دیتا نبی پاک نے روانہ کیتا میرے یار دہیا کلبی جا شاہ روم ہرقل بادشاہ روم دے بادشاہ دے کول میرا خط لے کے جا جدوں سیدنا دہیا کلبی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دے قاصد بن کے نبی پاک دا خط مبارک لے کے شاہ روم ہرقل بادشاہ روم دے بادشاہ دے دربار دے اندر پہنچے نے روم دے بادشاہ دے کولوں خط آئے کہ اے خط مکے دے اندر آن والے نبی پاک حضرت محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرفوں تانوں آئے جڑے مکے چ پیدا ہوئے نے تے مکے دے اندر اعلان نبوت فرمایا ہے مکے دے اندر اعلان نبوت کیتا ہے جس وقت اس بندے کولوں خط آیا اے ہرقل بادشاہ اپنے فوجیاں نو کہن لگا یارو جے او دے بارے معلومات لینی ہے پھر مکے دا ہی کوئی بندہ لب کے لے آؤ اے فوجاں چلیاں گئیاں روم دی منڈی دے اندر جا کے تلاشی شروع کر دیتی ہے اعلان شروع ہو گیا ہے کوئی مکے دا باسی جب سانو تہانو بادشاہ روم ہرقل بادشاہ اپنے دربار دے اندر بلا رہے تھے جنوں بادشاہ بلا رہے ہوئے انہیں چوڑے ہی ہونا ہے سردار ابو سفیان قریش دا قافلہ مکے تو روم وچ تجارتی سلسلے اندر کاروباری سلسلے اندر اوتھے گیا ہویا سی سردار ابو سفیان کہندا ہے اسی مکے ہی چ آئے سردار ابو سفیان علیہ مسلمان نہیں ہویا اسلام قبول نہیں کیتا کفر دی حالت ہے سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نال چل پے جتنے قافلے والے سن چلو بادشاہ نال سلام دعا ملاقات ہوندی ہے نا اے سارے نال تر پے بادشاہ دے دربار دے اندر آ گئے بادشاہ دی عدالت اور دربار لگا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک آج میں تانوں دسنی ہے کفر دی عدالت کفار دے نزدیک نبی پاک دا شان کی سی کفار دا نبی پاک دے بارے نظریہ کی سی صرف ایک روایت بڑی قیمتی بات ہے اگر تساں سنو نبی پاک دی پوری زندگی دا خلاصہ تساں حباب دے سامنے آ سکتے ہیں پوریاں کتاباں نہیں پڑھن دیاں اس جمعے چوں خلاصہ تساں عوام نو سمجھا دینا بادشاہ روم نے بلا لیا بادشاہ روم نے پہلا سوال کیتا ایتھے کیڑا انہاں سارے لوگاں دے وچوں او بندہ ہاتھ کھڑا کرے جڑا اس محمد صلی اللہ علیہ وسلم دا سب تو زیادہ قریبی ہے سردار ابو سفیان کہندا میں کھڑا ہو گیا میں تے او دا رشتہ دار ہاں میں سب تو زیادہ او دا قریبی ہاں بادشاہ روم ہرقل نے انج سامنے کھڑا کر لیا پیچھے او سارے قافلے والے نو کھڑا کر لیا ایک سائیڈ تے اپنے ترجمان نو بٹھا لیا ترجمان نو ہرقل بادشاہ روم دا بادشاہ کافر ہے مسلمان نہیں سامنے جدے کول سوال ہو رہے نے جڑا جواب دے رہے او بھی کافر ہے سوال کرنا والا بھی کافر ہے جواب دینا والا بھی اس وقت کافر ہے سنن والے بھی سارے کافر نے سیرت دا تذکرہ ہو رہا ہے نبی پاک دی دا شان دا تذکرہ ہو رہا ہے اللہ دے پیغمبر دی شان دا ہرقل بادشاہ کہنے لگا ابو سفیان جھوٹ نہیں بولنا جے تو جھوٹ بولیا پچھلے اشارہ کر کے دس دیں گے ہیر پھیر کیتی جاندہ ہے میں تیرے کول اس نبی دے بارے سوال کرنا چاہنا ہوں تو سانو دے بارے جواب دینے نے دسنا سردار ابو سفیان کہنے جی میں جھوٹ نہیں بولاں گا پہلا سوال کرنا گا اے ہرقل بادشاہ روم دا بادشاہ پہلا سوال ہن میری طرف توجہ کرنا کافرانو بھی نبی پاک دی سیرت دا پتہ سی کافر بھی نبی پاک دی سیرت نو سمجھ دے سان کافر بھی آپ دی زندگی دے بارے معلومات رکھ دے سان نہیں دسیا تے مولویاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے بارے مسلماناں نو نہیں دسیا
نہیں پتا نبی پاک دی سیرت دا تے مسلماناں نوں نہیں پتا مسلمان نبی پاک دے بارے علم نہیں رکھتے کافراں دا کی نظریہ ہے نبی پاک دے بارے سوال کرن والا کافر ہے جواب دین والا کافر ہے اس وقت سارے سنن والے کافر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت آپ دی زندگی دے بارے سوال ہو رہے ہیں پہلا سوال کرنا لگا بادشاہ کیف فیکم نسبہ منو اے جواب دے جس نبی نے نبوت دا دعویٰ کیتا ہے او دا نسب کیسا ہے او دا پچھلا خاندان کیسا ہے او دی برادری کیسی ہے او دا خاندان کیسا ہے او دا کنبت قبیلہ کیسا ہے سردار ابو سفیان کہنے لگا میں اسے وقت جواب دیتا ہوا فینا ذو نسب او دا خاندان ایسا ہے اس دھرتی دے اندر او دے خاندان ورگا کوئی خاندان بھی نہیں ہے پوری دھرتی چھان مارو جڈے آلہ تے اچھے خاندان دا بن کے آئے ایڈے سونے خاندان دا اس جہان چ کوئی بھی نہیں ہے ہوا فینا ذو نسب ساڈے ساریاں دے وچوں بھاویں کوئی بادشاہ ہوے بھاویں کوئی سردار ہوے بھاویں کوئی امیر ہوے بھاویں کوئی غریب ہوے کوئی بھی ہوے ہوا فینا ذو نسب ساڈے ساریاں دے وچوں سب تو اچھے خاندان والا او نبی ہے پہلا خاندان دے بارے سوال کیتا خاندان پوچھنا چاہیے نبوت دے بارے خاندان دا چنگا ہونا ضروری ہے ساڈے نبی نے کافر سوال کر رہے ہیں اس وقت کافر جواب دے رہے ہیں او دا خاندان کیسا ہے انہیں کیا ہوا فینا ذو نسب او دا خاندان ایڈا اونچا ہے ایتھے کوئی بھی ایسا بندہ نہیں جڑا او دے خاندان دے نال مقابلہ کر سکے یہ نبی پاک دی سیرت دے بارے پہلا سوال میں صرف آج تو یاد کرونا ہے تعارف اگوں انشاءاللہ سیرت دسنی ہے سیرت ہے کی سی آج صرف تو تعارف کرانا ہے انشاءاللہ اے سال بھی پورے چل دے رہے تے جمعے چل دے رہنے نے نبی پاک دی سیرت پاک دے میں انہاں لوگاں نو ایک ایک بزرگ اور نوجوان نو یاد کرانا ہے اور دسنا ہے انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی گزاری کیسی ہے نبی پاک دی نماز کیسی سی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زکات کیسی سی آپ دے روزے کی سن نبی پاک دا حج کیسا سی ایک ایک پوائنٹ دسنا ہے انشاءاللہ یہ پہلا سوال ہے دوسرا سوال کرنے لگا اچھا اے دس او دے خاندان دے اندر پہلے کسے نے نبوت دا دعویٰ تے نہیں کیتا سردار ابو سفیان کہنے لگا نہیں کسے نے بھی اس تو پہلے اس خاندان دے اندر نبوت دا دعویٰ نہیں کیتا تیسرا سوال ہے اچھا یہ دس اے دے خاندان اچھ کوئی پہلے بادشاہ تے نہیں گزریا کہنے لگا سردار ابو سفیان لا اس خاندان دے اندر پہلے کوئی بادشاہ بھی نہیں گزریا یہ دو سوالوں نے کیوں کیتے اس وجہ تو ہو سکتا ہے پہلے کوئی نبی گزریا ہوئے اس نبی دی ریس کر کے حسد کر کے اے نبوت لینا چاہتا ہوئے سردار ابو سفیان نے کہا نہیں کوئی بھی نبی نہیں گزریا اس خاندان دی بات ہو رہی ہے خاندان دے اندر پچھلا جو خاندان ہے اے دے اندر حالے تک کوئی نبی نہیں گزریا فی الزمانہ فی الاثر اس زمانے تے اس اثر دی بات ہو رہی ہے انہیں کہا نہیں کوئی بھی نبی نہیں گزریا بادشاہت دا سوال اس وجہ تو کیتا ہو سکتا ہے انہاں دے خاندان اچھ پیچھے کوئی بادشاہ رہا ہوئے ہونے نبوت دا دعویٰ کر کے اس بادشاہت نو واپسی لینا چاہتا ہوئے انہیں کہا نہیں کوئی بادشاہ بھی نہیں گزریا